السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد
إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ثم أماته فأقبره ثم إذا شاء أنشره كلا لما يقض ما أمره وقال الله تعالى في مقامه الآخر يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون بندیا تو اپنی اوقات نو پہچان لے قبراں دی اوس کالی رات نو پہچان لے ٹورنے جینا نال اج ایک تن کے قبراں نو لے چلے تینو جاجی بن کے اٹھ ذرا ناڑیا رات نو پہچان لے بندیا تو اپنی اوقات نو پہچان لے اور لا کے ہدار تیرا تیرے یار چلے نی اور لا کے ہدار تیرا تیرے یار چلے نی مٹی دیا مٹھا تیرے منہ تے مار چلے نی ایو تیری اوقات ذرا اوقات نو پہچان لے بندیا تو اپنی اوقات نو پہچان لے سجنا اولاد پیچھے پانیاں نے پھنڈیاں تیرے مال دیا پہن گیا ونڈیاں تے قبراں دی اوس چٹی سوغات نو پہچان لے بندیا تو اپنی اوقات نو پہچان لے حمد و سلام اس خالق کائنات اللہ احکم الحاکمین واسطہ درود و سلام سید الاولین والآخرین امام اعظم امام دین جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے دوستو اور عزیز ساتھیوں ماہ مبارک ماہ سیام رمضان المبارک دا جمعۃ الوداع ہے دعا فرماؤ اللہ اس رمضان دیا دوبارہ رحمتہ لٹن دی توفیق عطا فرمائے جنہاں نے سیام و قیام کا اہتمام کیتا ہے اللہ اپنی بارگاہ قبول و منظور فرمائے دوستو ساتھیوں رمضان آندا ہی رہنا ہے
پر پتہ نہیں سانو دوبارہ ویکھنے وہ لمحات نصیب ہونے نے کہ نہیں ہونے۔ رب تو دعا منگنی چاہیے کہ رمضان دی بابرکت کڑی اور اے بابرکت ایام ساری زندگی آخری نہیں ہونے چاہیے۔ میں انشاءاللہ تھوڑے سامنے حسب وعدہ کہ فکر کرو اپنے کل کی اس حوالے نال چند گزارشات کرن دا ارادہ رکھنا۔ ایک وقت سی کہ رمضان دے ابتدائی ایام سن اور آج وقت ہے کہ رمضان دے اختتامی ایام چل رہے اور انسان ایک وقت سی کہ اسی رمضان دی خوشیاں اور یہ اہتمام چ مصروف سا۔ آج ایک وقت ہے کہ اسی عید دیاں خوشیاں چ مصروف۔ یہ ہے ساڈا آج اور ایک ساڈا کل بھی۔ ایک کل جے پنجابی کا، اس کل دی میں گل نہیں کرنی جیڑا اج تک کسے کل ویکھیا ہی نہیں۔ آپ اس کل دی گل کرنی ہے جنہوں رب دی اس پاک کلام نے بیان کیا اور وہ کل ایک مکان بھی رکھتا ہے، اس مکان دے اندر اعلیٰ رہائش بھی رکھتا ہے اور اس رہائش دے اندر پرسکون ماحول بھی رکھتا ہے۔ پر اگر اللہ نہ کرے حالات انجدے نے کہ اس کل واسطے اسی تیاری نہ کی تھی، وہ کل تے آنی ہے، وہ مکان بھی ملنا ہی ملنا ہے، وہ بستر بھی ملنا ہی ملنا ہے، اس مکان کا لباس بھی ملنا ہی ملنا ہے۔ پر اور کرے آجے وہ قبر کی کالی کوٹھڑی ہنیر نگری بن کے رہ جائے گی، وہ لباس جہنم کا لباس پہنایا جائے گا۔ کھڑکیاں تے روشن دار تے ہون گے اس مکان دے اندر، پر اگر تیاری نہ کیتی تے جہنم دی اگ دے کھول دیتے جان گے۔ غور کرنا ذرا، اسی آج واسطے کتنا اہتمام کر رہے ہیں، ڈبو دو کرنے ہیں مکان پیچھے، پر کل دے مکان دی بھی تے کچھ سوچ نہیں ہے۔ آج دے کھان دی فکر کر لیا تے کل دے کھان دی بھی تے فکر کر لئیے۔ آج سامان کھان دا، پہنن دا، رہن دا مل دے، پیسے نال، ڈالر نال، ریال نال، درم نال، اوٹ نال، اتھے جڑا آسانیاں اور فراوانیاں ملنیاں نے ول باقیات الصالحات نیکیاں دے نال وَلَلْ آخِرَةُ خَيْرٌ وَأَبْقَى۔ وہ جڑی کل لینا وہ پتا رہن والی جے، اس کل دے اندر موت دا سوال نہیں جے، اس کل دی حیاتی دراز جے، اس کل دا مکان بھی بڑا وسیع اور لمبا جے۔ اور دوستو عزیز ساتھیوں، رب دا قرآن یہ وہی پیغام دے رہے ہیں۔ لو اپنی بات کا آغاز رب دی پاک کلام تو کریے، پشار تا نہیں آجے تسی آجے چیو کل لیچے نہیں، آپ اور کل دی فکر کرنی۔ بالکل جی میرے آل مایوساں طرح بیکھن لگ گئے ہو، خیر ہے، میں خیر تے ہے، ذرا حساس پشاس ہو کے بیٹھو۔ لو اپنی بات کا آغاز رب دی پاک کلام تو کریے۔ میرے کے دوڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل ہو رہے ہیں۔ فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ۔ اے ایمان والےو، اے روزے دارو، اے صدقہ خیرات کرنے والےو، مومنو، ڈر جاؤ اس اللہ دے کولو، اس اللہ کو ڈر کے زندگی بسر کرو۔
وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ فکر کرو اس کل دی جیڑا کل تواڈے من آن والا ہے کیڑا کل ہے اج ساڈا نام عبداللہ ہے اج عبدالرحمان ہے اج زید تے بکر دے نام نال سانو یاد کیتا جاندا ہے کل ایک وقت آئے گا جسم تیرا ہی ہوئے گا وجود تیرا ہی ہوئے گا ہوتا نام کچھ اور ہوئے گا لوگ ڈیڈ باڈی کہن گے لاش تے مردہ کہن گے جنازہ کہن گے آج وقت ہے آج تینوں عبدالرحمان وہ چودھری بھی کیا جاندا ہے آج سوالو ملک بھی کیا جاندا ہے آج شیخ بھی کیا جاندا ہے آج سید بارائی بھی کیا جاندا ہے کل ایک وقت آئے گا اس سارے تعارف ختم ہو جان گے ایک لاش والا تعارف رہ جائے گا ایک جنازے والا تعارف رہ جائے گا غور کرتے جانا آج مکان بیکھن دے اندر 10 مرلے اندر 5 یا 3 مرلے اندر کل ایک رہائش ملنی ہے جیدے مرلے نہیں گنی دے جتھے روح نہیں ماری دے جتھے فٹا نال پمیش نہیں کری دی ایک کوئی کھٹا مارے آ جاندہ ہے اس کھٹے دے اندر تینوں پا دیتا جائے گا آج تیرے چہرے نو دیکھن والے سینکڑا نہیں ہزارہ میں کل ایک وقت آئے گا اس چہرے دی لالی نو کھان والے ہزارہ کیڑے ہونگے آج تینوں سلام کرنے والے ہزارہ میں کل تینوں ٹسر والے بچھوٹے سپ بھی ہزارہ ہونگے غور کرتے جانا میں جس کل دا ذکر کروانا چاہتا اس کل دا تعارف میں اس کل دی فکر اے کرنی ہے کہ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ رب دے قرآن کا دوسرا مقام فرمایا ثُمَّ أَمَاتَهُ فَأَقْبَرَ ثُمَّ إِذَا شَاءَ أَنشَرَ کَلَّا لَمَّا يَقْضِ مَا أَمَرَ اس مٹی جو پانو پیدا کیتا گیا ہے اس مٹی دے اندر ہی دوبارہ پا دیتا جائے گا اس قبر دے اندر ہی دوبارہ لٹا دیتا جائے گا پھر جدوں تک میرا مالک چاہے گا تو انہوں اس مٹی دے اندر رہنا ہوئے گا کہ آج لوگ کالے بھی نظر آتے نے آج لوگ چٹے بھی نظر آتے نے آج جسم سفیدی والا بھی نظر آتا ہے جسم سیاہ بھی نظر آتا ہے آج جسم تے لباس بھی آلہ نظر آتا ہے کل ایک وقت آئے گا تیریاں پسلیاں رہ جان گیا تیرے سر دیاں ہڈیاں بھی ٹوٹ جان گیا کالائے تے ہڈیاں دی مٹھ بن کے رہ جائے گا گورائے ہڈیاں دی مٹھ بن کے رہ جائے گا چودھریے ہڈیاں دی مٹھ بن کے رہ جائے گا ملک تے شیخ تے سید ہڈیاں دی مٹھ بن کے رہ جائے گا ایم پی ایم این اے وزیر ہڈیاں دی مٹھ بن کے رہ جائے گا ایسا ہڈیاں دا ڈھانچہ ہے اگر تیری ماں دے سامنے بھی پیش کیتا جائے گا تیری ماں بھی ان کو ڈر کے پیچھا ہٹ جائے گی اس کل کی تیاری کیجئے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ اس میں کل دی تیاری کا پیغام دینا چاہنا غور کرتے جانا میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک پہ قرآن نازل ہوئے ہے فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ انج دی زندگی گزارو جیڑی زندگی تواڈے رب نو پسند آ جائے انج دی زندگی بسر کرو کہ
تسی مرو تے مسلمان ہو کے مرو، انج دی زندگی بسر کرو۔ ایک اور مقام رب دے قرآن دا فرمایا یا معشر الجن والانس ان استطعتم ان تنفذوا من اقطار السماوات والارض فانفذوا لا تنفذون الا بسلطان۔ اللہ فرماندے نے انسانوں بے شک شراب دے ٹکر پٹو، لاؤ بوتل اپنے منہ دے نال، لا تنفذو بے شک شراب پیو، پر جاؤ اس جگہ تے جتھے رب دی دھرتی نہ ہوئے، اس جگہ تے جا کے بدکاریاں کرو جتھے میرے آسمان دی نیلی چھتری نہ ہوئے، اس جگہ تے جا کے گناہ دا ارتکاب کرو جتھے ساڈی سونی دھرتی نہ ہوئے، چھوڑ دیو ساڈی دھرتی چھوڑ دیو، چلے جاؤ ساڈے نیلے چھتی چھا دے نیچے چلے جاؤ، لا تنفذو پھر تسی جو مرضی کرو، جس زمین تو نہیں کدھرے جا سکتے پھر اپنے کل کی فکر کرو، پھر گناہ نہ کرو، پھر غلطیاں نہ کرو، پھر جرم نہ کرو، پھر برائی کا ارتکاب نہ کرو، پھر گناہ کبیرہ نہ کرو، ورنہ ہوے گا کہ انجام ایسا ہو جائے گا۔ بسم اللہ الرحمن الرحیم، الہاکم التکاثر حتی زرتم المقابر، کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون۔ توانو قبر دے اندر پا دیتا جائے گا، جان دے اس قبر دے اندر کی ہوتا ہے، یہ عقل جو تیری آج چلتی ہے دنیا کمان دے پیچھے، دنیا دے روپیے کٹھے کرن دے پیچھے، یہ عقل کو تیری خیر کھا نہیں، عقل تیری او خیر کھائے جو تیرے کل نو بہتر بنا دے وے۔ آج بھی تنا بندے سوچ دے وے، آج بھی سیانے بندے مشورہ دی دے وے، بندہ او چنگائے جیڑا کل دی فکر کر لوے، انسان او بہتر ہے جیڑا کل واسطے رزق رکھ لوے، سوچ او دیا لائے جو کل واسطے کچھ بچا لوے۔ باپو او چنگے رندے نے جو آن والیاں اولادہ دے کل مستقبل نو بہتر بنا دین، ایک تیریاں گلانے ایک تیریاں سوچانے۔ اور میرے بابا جی بڑی پیاری ترجمانی کر گئے، اندے میں تیری عقل جے تیری یار ہوئے، اور تیری عقل جے تیری یار ہوئے، تینو مولا دے نال پیار ہوئے، او بچ سجدے ذکر اذکار ہوئے، او بچ سجدے ذکر اذکار ہوئے، تیرا اسے وچ پلے آئے۔ میرے ویر مسافر سوچ ذرا اس جگ پہ ایکو پھر آئے، اتھو نظر بچا کے توڑ چلیے ساڈا کے سفر لمبے آئے۔ کل اج تے پل کے تین دن نے کنی کوئی زندگی عمر دراز مان کے لائے تھے، 4 دن تو آرسوں میں کٹ گئے، 2 انتظار میں۔ بابا جی کہندے نے آج کل تے پل کے تین دن نے اتھے ضائع کیتے، کن کن نے اور گیا تو کے کھاتے، کن کن نے اور گیا ابل سارا میرا ہے۔ او میرے ویر مسافر سوچ ذرا اس جگ میں ایکو پھر آئے، او نوجوانا کی زلفا روز سنبھال لیا، شیشے نو ٹکرا مار لیا، او جب کل امیداں ہار لیا، ایک دی تو دکان دی امید لائی پھر دے، ایک پلاٹ تو تجھے پلاٹ دی امید لائی پھر دے، ایک کارخانے تو تجھے کارخانے دی امید لائی پھر دے، کہندے نے جدو کل امیداں ہار لیا، تسا کیڑے کھانا
खबर हनेरी आ जिथे लुट गई अंबरी तेरी आ नाले पापल दी लगी तेरी आ दिल याद खुदा दा तेरा है ओ मेरे वीर मुसाफिर सोच जरा इस जग पे इको फेरा है वोट पाग मशीते होइया सारी खलकत उठ खलोइया ओ तेरी मुर्दिया किस्मत मोइया लुट शैतान लुटेरा के आए ओ मेरे वीर मुसाफिर सोच जरा इस जग पे इको फेरा है ओ किवें कुत्तिया रात लंगाइया सारी रात की दुहाई पाइया कदी कुत्तिया नूं वेखिया ने सारी रात जागदे ने सारी रात भौंकदे ने अज़ाने फजर दा वेला हो जांदा है कुत्ते भी सो जांदे ने ते बाबा जी कहंदे ने उठ जाग बांग होई ओ किवें कुत्तिया रात लंगाइया सारी रात दिती दुहाइया किवें कुत्तिया रात लगाइया सारी रात दिती दुहाइया पर बंदिया तेनू होश न आइया होया चेहरा तेरा कालाए या अय्युहल्लज़ीना आमनु तक़ुल्लाह बल तंजुर नफ्सुम मा क़द्दमत लिग़द वत्तक़ुल्लाह इन्नल्लाह खबीरुम बिमा तअमलून। आइए उस गल की फिक्र कीजिए जिस गल असी एक कब्र की काली कोठड़ी दे अंदर टुर जाना है। रब दे कुरान का चौथा मुकाम है फरमाया मिन्हा खलकनाकुम व फीहा नुईदुकुम व मिन्हा नुखरिजुकुम तारतन उखरा। ये तीन जुमले मेरी तेरी हसीयत ने, ये तीन जुमले MPA दी हसीयत ने, ये तीन जुमले MNA दी हसीयत ने, ये तीन जुमले वजीर दी हसीयत ने, ये तीन जुमले प्राइम मिनिस्टर दी हसीयत ने, ये तीन जुमले सदर ममलकत खुदा दाद दी हसीयत है। ये छुपा कदी कफर दे तीन हरफा रोवेग, कदी कफर दे तीन हरफा रोवेग, कदी कफर दे तीन हरफा रोवेग। अल्लाह की ऐलान फरमा रहे फरमाया सी एक ऐसे मट्टी दे विचों इंसान को पैदा कीता है। एक वक्त आएगा असी इस मट्टी दे अंदर छुपा देंगे। सन बाजार दे वासियों इस ताले बुलंदा पैगाम तवज्जो नाल सुनिया जे। आज बड़े बड़े जवान ने, बड़े बड़े जवान ने और जवाना को कितना कुटले मैं दसा फरदे नाल लड़न दी ताकत रखना। हालांकि गल मेरी भी एक गल मन ले आज तेनू भी एक दलेरी मकाम रात का आखिरी पैर होवे और काले कब्रिस्तान की तरीफी होवे। एक कब्र दी ओट दे अंदर अद्धा घंटा दे लंबा पै के वखा दे। उस कब्रिस्तान च रोशनी नहीं, उस कब्र दी ओट च अद्धा घंटा पै दे। एक इंदा बसाम मैं लड़ सकना वा ताकत बड़ियां ने वजन चुक सकना वा पर ए ताकत नहीं मेरे अंदर कि मैं कब्रिस्तान च रात गुजारा। ए ताकत नहीं मेरे अंदर कि मैं कब्र दे नाल लेट के रात गुजारा। व मिन्हा खलकनाकुम व फीहा नुईदुकुम व मिन्हा नुखरिजुकुम। वो इस मट्टी जो पैदा होए आ, इस मट्टी दे अंदर जो असा टुर जाना है ते कदी इस मट्टी ते लेट भी जाया कर, कदी इस मट्टी ते रात भी गुजार लिया कर, कदी इस मट्टी ते बह भी जाया कर ताकि पता चले कल इस मट्टी दे थले असी जाना है। इस मट्टी दे ऊपर टराले ने, इस मट्टी दे ऊपर जहाज ने, इस मट्टी दे ऊपर फूल ने, इस मट्टी दे ऊपर फल ने,
اس مٹی دے اوپر آپ اشارہ نے اس مٹی تو تھلے کیے اس مٹی تو تھلے ساپ نے اس مٹی تو تھلے ٹھوئے نے اس مٹی دے تھلے بچھو نے اس مٹی تو تھلے بڑے بڑے درندے اور بڑے بڑے رب دے عذاب دینے والے جانور نے اور کر دے جانا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری مٹی تیری زندگی بندیا تو مٹی موت دا گہنا مٹی تو انمول پاوے مٹی مول نہیں پینا میں بھی پیغام دینا چاہنا الف مٹی دیا پتلے آئے کدی اپنی ویکھ پہچان مٹی اور تین معرفت دے پیر گے لب موتی نال معرفت دی چھانوی چھان مٹی وہ کالی زلف مٹی رتے ہوٹ مٹی نقش نین گلاب رخسار مٹی اور میں عرض کی کرنا چاہتا اس مٹی جو سارا کچھ بنے آئے اس مٹی دے اندر جو مل جانا ہے پھر اس مٹی دے بارے نبی پاک نے کی فرمایا ہے اس کل دے مقام دے بارے مدنی مرشد پاک کی فرماتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں میرے صحابہ قبر دے اندر نیک جامع تدوی بد جامع تدوی رب دا پیارا جامع تدوی رب دا گستاخ جامع تدوی قبر ایک دفعہ بندے نو ضرور دبوچ دیئے ایک سمجھ لو بدکار بندہ جاوے قبر دبا دیئے نیک بندہ جاوے قبر سینے نہ لا لے دیئے چلو میں ایک سمجھا دینا وا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی جناب سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ انہاں تے موت پاک دا پیغام آگے ہے ایسی موت آئی ہے ایدی موت میں دیکھ کے رب کا عرش بھی ہل گیا ہے ایک میری تیری موت ہے ایک ساڑھے معاشرے دی موت ہے بندہ مرد ہے تے لوگ شکر ادا کر دے رہے جناب سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ دی موت دیکھ کے رب کا عرش بھی ہل گیا ہے اللہ نے 70,000 فرشتے جنازے میں اندر بیچے رہے کہ نبی پاک فرماتے ہیں میرے صحابہ جو گل میں سمجھانا چاہتا سعد نو بھی قبر میں اپنے نال سینے نہ لا لے آئے سعد نو بھی قبر میں دبوچ لے آئے نبی پاک نے قبر تے کھلو کے دعا کی ہے اللہ نے قبر حد نگاہ مسیح کر دیتی ہے اور کر دے جانا نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینے دے اندر میں ایک بچہ فوت ہو گیا نبی پاک فرماتے میں صحابہ ایک بچہ جیڑا کسی قبر دی بتاؤ کے اندر اتارے ہے اگر قبر دے کسے نو لا دبم دی اس نابالغ معصوم بچے نو لا دبم دی پر صحابہ قبر نے اس بچے نو بھی دبا دیتا ہے قبر دی ایک بار سکتی تو ایک بچہ بھی نہیں بچ سکیا سونے ہو جدو نیک پاک نہیں بچ سکے جنہ نیچے تو دے اندر جنتی ٹکٹ ہے وہ قبر دی سکتی تو نہیں بچ سکے میں تو کون گیا اور کر دے جانا جناب اسماء رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے فرمان دیا نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے قبر پہ اس مقام دا تعارف کروایا ہے نبی پاک نے ساڑھے کل کی کوٹھی دا ذکر کھول کے بیان کیتا ہے جدو نبی پاک نے گلنا واضح کی دیا نے صحابہ دیا چیخاں نکل گیا نے صحابہ دیا چیخاں نکل گئیاں جناب خادم رسول سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں میں نبی پاک تو سنے ہیں اللہ دے پیغمبر فرماتے ہیں میں جو اگر ڈر نہ ہو میں تسی مردیاں نو دفنانا بند کر دے ہو کہ میں اپنے مالک کو دعا کرا اللہ تو قبر دے حالات دیا آوازاں سنا دے جو کوئی قبر دے اندر ہوندا ہے اللہ تو آوازاں سنا دے نبی پاک فرماتے ہیں سوائے انسان تو ساریاں مخلوقات جو کچھ قبر چھوڑے ہیں انہاں نو سنائی دیتا ہے اور کر دے جانا میری تے تواڈی اماں جان سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے اللہ دے پیغمبر نے ساری عمر کوئی ایسی نہ
پڑھی، وہ فرض ہے، وہ سنت ہے، وہ نفل ہے، وہ تہجد ہے، وہ اشراق ہے، وہ چاشت ہے، وہ نماز استسقاء ہے۔ نبی پاک نے کوئی نماز ایسی نہیں پڑھی، وہ صلاۃ الخوف ہوئے، جیڑی بھی نماز ہوئے، نبی پاک نے اندے اندر عذاب قبر تو پناہ دی دعا کی دیئے، اللہم انی اعوذ بک من عذاب القبر و عذاب النار۔ نبی پاک نے دعا کتنی نے اس قبر کو پناہ مدنی مرشد پاک نے منگی ہے، وہ جاوید قبر دی وادی نور آبادی ہدی بربادی نور، وہ چھاڑ دنیا دے غم شادی نور پر لا الہ الا اللہ۔ وہ تیری قبر ہے اور کرتے جانا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی لختے جگر میرے نبی دی بیٹی ہے، اور نمو کلثوم دا نام ہے، انہوں قبر دی پتال میں اندر اتارے رضی اللہ تعالی عنہ۔ میں اس مکان دا تعارف کروا رہے ہیں جیدے اندر کسی کل میں حیث پذیر ہوئے، چلویوں جس دے اندر کسا کل قیامت تک جیدے اندر راتا دے دل گزار دینے۔ نبی پاک نے بیٹی کو قبر دی پتال چکا رہے ہیں، میں نبی پاک نے ہاتھ اٹھا دیتے نے، اللہ قبر دیا سختیاں ڈاڈیاں میں، میری بیٹی بڑی معصوم ہے، میری بیٹی بڑی نازک ہے، اللہ رحم کر، میری بیٹی قبر دی سختیاں برداشت نہیں کر سکتی، وہ کسی کی مٹی کا ڈھیر سمجھتے ہو۔ نبی پاک نے فرمایا سی صحابہ، اے جو قبر نظر آ رہی ہے، اے جو قبر جملے سمجھے آئے، اے جو قبر نظر آ رہی ہے، ایڑی قبر جیڑی دنیا تے بنائی گئی، جیڑے ساڑے قبرستان میں نبی پاک فرماتے ہیں صحابہ، ایک قبر جنت دی وادیاں جو ایک وادی ہے، جہنم دے گڑے جو ایک کھڑا ہے۔ فرمایا میرے صحابہ اس قبر دی سختیاں تو بچ گندی دعا کرے آجے کہ جناب عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ جدو بھی قبر میں دے قبر دا ذکر سن دے روح لگ جب دے، ایتے گل تسی سنیے، اگلی گل سنو، جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ بڑے دمادے پیغمبر نے نبی پاک نے ایک سال دمادے کو لو پوچھیا گیا، عثمان جی قبر میں کہ کیوں روندے ہو؟ فرمایا نبی پاک نے فرمایا سی اس قبر تو اٹھتے رشتے بھی ہزارہ، یاریاں بھی ہزارہ، اس قبر دے اندر کوئی رشتہ کام نہیں ہوتا، تے عثمان جیڑا اس قبر دے اندر پھس گیا، اگلیاں منزلہ چ بھی پھس گیا، جیڑا قبر چو نکل گیا اگلیاں منزلہ بھی آسان ہو گیا، جیڑا اس مقام چ سکون پا گیا انہوں اگے بھی سکون ہے۔ اور کرتے جانا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جب ایک بندے دی جان کٹ لی جاتی ہے اور روح دی آسمان بن جاتی ہے، آسمان تو فرشتے ریشم دا کپڑا لے آندے نے، او دے اندر دی دونوں لپیٹ دے نے، خوشبو آسمان ول چھا رہی نے، فرشتے آسمان ول لے جاندے نے، مبارکہ دے کے علیین چ رکھ دتا جاندا ہے، اے جسم نوں نہلایا جاندا ہے، دفنایا جاندا ہے، اے کو چار پائی تے لٹایا جاندا ہے، پھر اس چار پائی نوں اٹھایا جاندا ہے۔ اج چل بازار دے بازار چوں گزرے، اج چلویاں نوں بازاراں چوں گزرے، موٹر سائیکل تے کاراں تے گڈیاں تے، یاد کر ایک وقت ایسا نہیں آئے گا جدوں تیری ٹولی اٹھا کے انہاں بازاراں چوں لنگیا جائے گا، ہوئے گا تیرا جسم چل نہیں سکے گا، ہوئے گا کوئی پر قدمہ تے پار نہیں پا سکے گا، تیرے قبرستان وال لے کے جایا جائے گا۔ نبی پاک فرماتے نے بندہ میرے کولے تے کہندا ہے جلدی لے چلو، اوے جلدی لے چلو، اینو قبر دے اندر اتارے آ جاندا ہے، جدوں قبر دے اندر اتارے آ جاندا ہے نا، اور کرے اجے توجہ کرے اجے طالب علم دی گلاں وال اپنی نظراں اور ذہن اندر رکھے اجے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اینو قبر دی بدال چوں اٹھارے آ جاندا ہے، اے پیارے مٹی پا دیندے نے، او پیار مکن گئی دنیا دا، اے ختم ہون کی امت ماں دی، اے پیار مکن گئی باپ دا، اے پیار مکن گئی پراواں
قبر چا جاندے نے جدوں منکر نکیر آندے نے آ کے اینوں بٹھا لیندے نے تے جدوں اینوں بہایا جاندا ہے ایدا کفن تھوڑا جہا تھلے سرکایا جاندا ہے اے کہندا ہے مینوں اٹھایا جے جلدی کرو پیچھے ہٹ جاؤ مینوں نماز پڑھ لیندے اینوں نماز اثر دا وقت وکھایا جاندا ہے رات ہوے تک بھی دن ہوے تک بھی اے کہندا پیچھے ہٹ جاؤ اینوں نماز پڑھ لیندے ہو نماز پڑھ لیندے ہو نبی پاک نے فرمایا اینوں منکر نکیر بٹھا کے سمجھاندے نے اے نمازیا مک گئے نمازاں والا سودا مک گئے تہجداں والا کام ہن تے دس مر رب کا دس تیرا رب کون ہے اے کہندا رب اللہ پوچھتے میں ماں دینوں کا بس تیرا دین کی ہے لیکن کا دین الاسلام وہ پوچھتے میں دس ماں تکون حاضر رجل اس بندے میں تیرے بارے محمد دے بارے تیرا کی خیال ہے لیکن کا حاضا عبداللہ ورسولہ اللہ دے بندے میں اور اللہ دے رسول نے گھوڑ کرتے جانا جب بندہ قبر چ آسائے سوالوں دے جواب دے دیتا ہے منکر نکیر کہندے نے دس دن میں پتہ چلے ہن ایک سوال منکر نکیر کرن لگے نے ایک سوال قبر چ بیان والا کردا ہے اور کرنا منکر نکیر کہندے نے او تینوں کیویں پتہ چلیا کہ رب میرا رب آسماناں والا ہے او کہندا دنیا تے میرے نبی تے کتاب آئی سی اس قرآن کا میں مطالعہ کرتا رہا اس قرآن میں پڑھتا رہا اس قرآن میں سمجھتا رہا اس قرآن میں پیغام دیتا ہے کہ دستگیر بھی اللہ ہے کہ میرا کلہ رب بھی میرا اللہ ہے نبی ساڈا ایسی قرآن پہ دسے ہے دین نے ساڈی رہنمائی کی تھی ہے اور بندہ جواب دے لگا کہندا مینوں واپس جان دیو مینوں اپنے گھر چھان دیو میں اپنے گھر والیاں نوں جا کے دساں میں کامیاب ہو گیا جے او کہندے نے ہن گھر نہیں جانا وافرشوا من الجنہ والبسوا من الجنہ وافتحوا له چنّا بندے نے تینوں لباس بھی جنت دا دیاں گے تینوں فرشتہ بھی تیرے تھلے بستر بھی جنت دا بچھا دیتا ہے تیرے ول جنت دا دروازہ بھی کھول دیتا ہے نام کا نعمت الروس سو جا سو جا سو جا تیرا مالک تینوں خود اٹھا لے گا جنت دیا ہواواں لے تے آرام کر ایک اور بندہ ہے جڑا دنیا تے کبیرہ گناہ کرتا رہا ہے ایدا بھی مکان قبری جے ایدی بھی کل دی رہائش قبری جے اینوں بھی قبر دے اندر پایا جائے گا منکر نکیر آؤ گے منکر نکیر آگے سوال کرن گے من ربو کا اے ہائے ہائے کرے گا جب ایدی روح کٹ لئی جاتی ہے اے کہتا ہے مینوں کدھر لے چلے ہو اینوں قبر چھپا دیتا جاندا ہے منکر نکیر دے جواب سوالاں دے جواب نہیں دے سکدا اگوں ہائے ہائے کردا ہے کہندا ہائے بڑے آئے مینوں سداواں دیندے رہے گے رب مشکل کشائی او داتا دے حاجت روانی لی چھتری والی او نبی مان لے امام مان لے محمد رسول اللہ میں لوکاں نوں امام مندا رہیا میں لوکاں دی تکلیف کر کے دین اسلام تو ہٹدا رہیا تے جدوں میں ہٹدا رہیا فرشتیاں نے گرزاں پھڑیاں نے حدیث دے الفاظ نے ایسی ایسی گرز ہے کہ جڑی دنیا ساری مل کے نہیں ہلا سکتی سارا جہان مل کے نہیں ہلا سکتا فرشتے نے پڑھیے یہ سر چمار دینے یہ ان پٹائیاں شروع ہو گئی ان کام بڑا سخت شروع ہو لگائی ان کام بگڑا لگائی ان کر تنگو لگائی ان صدا رہنے والا ایک دا مقام دا تنگیدہ دھامر لگائی اور نبی پاک نے فرمایا سب تو پہلے قبر نو دبوچ دیئے ایدیاں پسلیاں آپس دے اندر مل جاندیاں نے ایدیاں ہٹیاں ٹوٹ جاندیاں نے جدو ہٹیاں ٹوٹ دیاں نے پسلیاں مل دیاں نے فرشتے کو مار دے نے اے ہائے ہائے کر دے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ
نفسما قدمت لغد اس گل دی فکر کر لے جس گل نو کی ہونے والا منکر نکیر فرشتے اس کی پیچھے آمنا ہاتھوں وچ گزالیاں اکھیاں کرتا مار ڈرامنا بے نماز تے فاسق دائی جد سوال کریں دے دائی تے گرزا پکڑ مریں دے بڑی گرز نہ ہلے چھے کر تے سارا جگ ہلوا میں نسط دنیا کی خاطر بندہ کتنی دکھ اٹھاوان قبر شکنجے وانگ مروڑے تے کرتا حال دعائی ہڈیاں پرزے پرزے ہویاں وا چلے نہ کوائی ہو سکتے انگاریاں قبر وچ اس دے ہیٹھ بچامن اللہ میری توبہ ایک اللہ سنن دی حد تک نہیں ایک اللہ تیرے مکان چھوڑ گیا اگر رب دل تعلق سیدھا نہ ہویا وہ ایک دروازہ تو ستولو ایک قبر مکھول لیا من تد افسوس کرے وہ بندہ جد کی دیا کے آمن یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ جھوٹ بولتا ہے مولوی جڑا تینوں کہندا ہے کہ جمعرات نوں واپس آ جاندیاں نے کوئی نہیں آندیاں کپ ماردا جے ظالم پیٹ دوزخ نال بھردا ہے اچھا تسی سمجھدار جناب بندے دسو مولوی صاحب کہندے نے کہ بابا تیرے اگے جنت تے ٹر گیا ہے اونوں کپڑیاں دی بھی لوڑ ہے اونوں روٹی دی بھی لوڑ ہے اونوں جُتی دی بھی لوڑ ہے تے بندے دے دشمن بھی تے دنیا دے ہوندے نے کہ نہیں میں لگدا تواڈے ہے ہی نہیں اور ہوندے نے کہ نہیں تے بندہ میرے مولوی صاحب نوں کہے اے زہر دی پوری تسی کھا لو تے اجر میرے دشمن نوں پہنچدا اے زہر دی پوری دنیا دے تسی کھا لو تے ثواب تے اگے ہی پہنچنا ہے نا کام تے اگے ہی پہنچنا ہے جے لباس مولوی پاوے اجر مردے نوں ملدا ہے چھٹی مولوی صاحب پال تے سکول مردے نوں ملدا ہے تو تے مردے مولوی کھاوے تے غذا تے صحت تک ساڈے پیارے دی بندی ہے تے دشمن زہر مولوی کھاوے تے پھر تکلیفوں تے دشمن نوں ہون گیاں نا جھوٹ بولدا رب دا قرآن کہندا ہے ثم اماتہ فاکبر ثم اذا شاء انشر کلا لما یقض ما امر بڑے حالات سمجھے اگے گلاں بڑیاں سمجھے جب قبر چ پا دتا جائے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں میرے صحابہ جو کچھ میں قبر چ ویکھیا اگر تانوں بتا دے اللہ تسی مردے دفنانے بند کر دیو نبی پاک صلی اللہ علیہ وسلم قبرستان چ گزر رہے ہیں تے دو قبروں دے اندر عذاب ہو رہے ہیں نبی پاک نے کھجور دیاں ٹہنیاں توڑیاں ہریاں ٹہنیاں انہاں دے اوپر رکھ دتیاں فرمایا میرے صحابہ اے دو بندے جڑے قبر دے اندر نے جنہاں نوں رب دا عذاب ہو رہا ہے ایک چغل خور بڑا سی دوجا پیشاب دے چھڑیاں تو نہیں سی بچدا پینٹا تے پشتا پان والے ہو ٹروزر پان والے ہو ہیرو میں تانوں کو تہاڈا مذاق نہیں اڑاوندا پر غور کریا کرو کہ پیشاب دے کپڑے اگر تہاڈے کپڑیاں نال مس ہوندے رہے تے قبر چ بڑے عذاب ہون گے نبی پاک نے دنیا تے وکھا دتا ہے غور کرتے جانا نبی پاک نے انہاں قبراں تے ٹانیاں رکھ دتیاں نے اج بھی لوگ سبز ٹانیاں لگاندے نے دوستو نا پیارے دی قبر تے ٹانیاں سبز لایا کر کیوں نبی پاک نے سبز ٹانی تا رکھی ہے نبی پاک نے پتہ کہ اندر عذاب ہو رہا ہے کیا تینوں بھی پتہ ہے تیرے باپ نوں اندر نکل پھر رہے نے نا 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 اج نہ کریا کر بدعت دا آسرا نہ لیا کر نبی پاک صلی اللہ علیہ وسلم لوگ پہ گلاں کردے
فرماندے نے لو جی اس قبر چ عذاب ہونا ہی نہیں، اس قبر چ ہونا ہی نہیں۔ رب نبی صلی اللہ علیہ وسلم روایت صحیح بخاری چ اے پورا ایک گروہ جے، پورا ایک جماعت جے، پورا ایک ٹبر جے جیڑا کہندا قبر چ عذاب ہی نہیں ہوندا تاکہ لوگاں نوں قبر دے عذاب کو دور کریے، اے صلاحکار بن جان، انہاں نوں قبر دے عذاب کو دور کریے، اے شراب نوشی وچ لگ جان، انہاں نوں قبر دے عذاب کو دور کریے، اے چوٹو چوٹ چٹانی ہو جان، انہاں نوں قبر دے عذاب کو دور کریے، اے ڈکیت بن جان، چور بن جان، راہزن بن جان۔ قبر دے اندر بڑا عذاب ہوندا ہے، غور کرتے جانا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے، نبی پاک نے فرمایا جیڑا بندہ کافر ہے انہوں بھی قبر چ عذاب ہوے گا، جیڑا بندہ مرتد ہو گیا ہے انہوں بھی قبر چ عذاب ہوے گا۔ ایک بندہ آیا انہیں کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا، سورۃ بقرہ بھی یاد کر گیا، آل عمران بھی یاد کر گیا، بعد میں اندر عیسائی ہو گیا، مر گیا مرتد ہو کے، انہوں نے انہوں قبر دے اندر دفنایا تے قبر دی مٹی نے باہر کٹ کے ماریا، قبر نے باہر کر دیتا۔ انہاں کے نبی دے صحابیوں نے باہر کڈیا، انہاں اگلے دن پھر دفنایا، مردہ پھر باہر آ گیا، انہاں تیجے دن دفنایا، نال کھاد لا کے بہ گئے، مردہ قبر نے پھر باہر چھوڑ دیتا۔ دوستو عزیز ساتھیوں، یہ قبر جڑی یہ بڑا اوکھا مکان جے، یہ بڑی کالی کھاٹی جے، اس قبر کے اندر روشنی کوئی نہیں، ایک پکھے چل رہے نے، کولر چل رہے آئے، دروازے کھلے نے، پھر بھی تسی گرمی محسوس کر رہے ہو۔ سوچو اتنا بڑا حال مسجد کا، ہوا کا اخراج بھی ہے، ہوا خارج بھی ہو رہی ہے، پھر بھی گرمی برداشت نہیں ہو رہی۔ وہ قبر کی کالی کوٹھڑی ہے، وہ 5 فٹا مکان ہے، وہ 7 فٹا مکان ہے، وہ دے اندر پکھا بھی کوئی نہیں، روشن دان بھی کوئی نہیں، کھڑکی بھی کوئی نہیں، حبس ہی حبس ہے، کی پڑے گا اس نازک جسم کا، کی پڑے گا اس نرم جسم کا، کی پڑے گا اس مکان دے اندر دے آلہ تو آلہ بیڈ خریدتے ہو، اسی لگواندے ہو، وہ اوپر بھی سوچ کھانڈ کی میں جھاڑی ہے اور کرتے جانا۔ نبی پاک فرماندے نے جیڑا بندہ منافق ہوئے انہوں بھی عذاب قبر مبتلا کرے گی تے کیویں عذاب ہوے گا۔ میں ایک رسالے دے اندر خبر پڑھی کہ ایک مولانا ساڈی جماعت دے مولانا نے میں فون کر کے گل دی تصدیق کر کے آیا، میں پاک حضور بڑے رسول دے روزے دے نال گل کر رہا، میں انہاں مولانا تو اس گل دی تصدیق بھی کیتی ہے کہ میں اپنے یاراں بیلیاں نوں دساں کہ قبر کتنی کھاٹی سخت ہے۔ ایک بندہ مر گیا، شراب نوشی کردا مر گیا، نشہ کردا مر گیا، نشہ کردا کردا جدوں مریا ایدی قبر دے وچوں کھڑک دی آواز آندی ہے، اے ساڈے اس مولانا دے کول آ گئے، اکاڑے شہر دا بھاگیا، مولانا فتویٰ دے دیو قبر کشائی کر لئیے۔ قبر دے وچوں کچھ آوازاں ہوندیاں نے کہ ماں ساڈی نوں خواب آیا ہے کہ میرا بیٹا زندہ ہے، اس طرح دے طرح دے سوال پیدا ہو رہے ہیں۔ مولانا کہتے ہیں جائز ہے مسئلہ کہ قبر کشائی کیتی جائے، پر نہ کریا جے مردے دا تے رب دا معاملہ اینوں ٹکیا ہی رہن دیو۔ آخر انہاں نے اکاڑے تھانے دی پولیس لئی جا کے قبر کشائی کیتی ہے، جب قبر کشائی کیتی ہے تے مردہ سارا چلیا پیا ہے، مردہ سارے دا سارا چلیا پیا ہے۔ وہ جیڑا شراب نوشی کرنے والا اب سار دے گی اس قبر دے اندر، بچ جاؤ اس قبر دے عذاب کو۔ آج موقع جے معافیاں مانگ لو، اس مکان نو آیا لا کرنے والے ہو، آج دی رہائش نو پرسکون بنانے والے ہو، بل دی رہائش نو بھی پرسکون بنا لو۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ۔ فکر کر لو، کل کی فکر کر لو، قبر کی فکر کر لو، قبر کیسی کوٹھڑی ہے، قبر کیسی مادی ہے، قبر کیسی کھاٹی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ اس قبر کا سب دے پچھو ایک اجزا پار نکل کے پھونک مار دے، پوری زمین تے سبزہ اگنا ہی بند ہو جائے۔ وہ جیڑا ایک پھونک مارے ایک کو مارے تے دنیا کا سبزہ مک جائے۔ جس بدکار تے شرابی تے 70 اجزا
آؤ میں تو 4 منٹوں دے اندر وہ گلاں بھی دستے ہیں جنہاں نال تہاڈا کردا مقام سکون نال ہو سکدا ہے میرے تے تہاڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جیڑا بندہ عقیدہ توحید تے مریا شرک نہ کردا ہویا اونوں عذاب قبر نہیں ہوئے گا ارے او بندہ عمل بھی صالح کردا ہویا او توحید دا پکا ہویا نماز تے روزہ رکھدا ہویا نماز کی پابندی کردا ہویا تے کنے کو دیر رہ گئے نماز پڑھن دے کنے کو دیر رہ گئے نے کنے کو دیر کل کا یہ کہ پرسوں کا بھی ہے کل کا بھی ہے کہ پرسوں کا بھی ہے اور کرنا ذرا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا نبی پاک فرماتے ہیں اور کرنا چگنی ہے توجہ کرنا بندہ عقیدہ توحید دا پتہ ہوئے صوم و صلاۃ دا پابند ہوئے زکات دینے والا ہوئے عمرہ کرنے والا ہوئے اگر پیسے ہو اے اعمال قبر چے چاروں طرف آ جاتے ہیں انہوں قبر دا عذاب نہیں ہونے دیتے نبی پاک نے فرمایا جس بندے نے رات اسلام واسطے ایک رات پیرا دیتا رب دے دین دے مجاہدہ کا ایک رات پیرا دیتا وہ شہید ہوئے وہ رات دا پیرا دینے والا ہوئے وہ بندہ قبر چچائے گا اس بندے کو عذاب قبر نہیں ہوئے گا تیسری گل نبی پاک نے فرمایا جیڑا بندہ سورت ملک پڑھ کے سوتا رہا سورت ملک پڑھتا رہا رات میں پڑھ کے بستر سے لیٹنا رہا سورت ملک دیا تی ایتا نے جیڑا انہاں ننیاں تی ایتا نو یاد کر کے پڑھ کے رات بستر سے رات گزارتا رہا اگر مر گیا تی ایتا اس بندے نو عذاب قبر کو محفوظ کر لین گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اگر بندہ جمعے دی رات مر گیا یا جمعے والے دن مر گیا جمعے دی رات مر گیا جی رات گزری ہے یا جمعے دے دن مر گیا اللہ پاک اس بندے نو قبر دے عذاب تو محفوظ کر لین گے اس بندے نو قبر دے عذاب کو بچایا جائے گا اگر گل آ گئی ہے اور کر دے جانا قبر دا عذاب ہے اس کو بچن واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سارے عمل واضح کر دیتے ہیں انہاں نے پابندی کریا کرو صوم و صلاۃ تے پابند ہو جاؤ جے قبر ٹھنڈی چاہندے ہو ذکر و اذکار کریا کرو سورۃ ملک پڑھیا کرو اور اگر اللہ موقع دے دے اگر کوئی موقع پڑ جائے دعا کریا کر جڑے فوجی شہید ہو رہے ہیں اللہ انہاں دیاں شہادتاں قبول کر لے اگر میرے تیرے واسطے بھی کوئی موقع پڑ جائے اسلام کا پرچم بلند کرن دا وقت آ جائے اللہ جذبہ جہاد دے اللہ جاناں دا نقصان کرنے والا نہ بنائے اللہ ملک تباہ کرنے والا نہ بنائے اللہ خود خوش بمبار کرنے والے بدبخت نہ بنائے برباد کرے جو تباہ کر دے جو لوگوں کے امن تباہ کر دے جو کن کے پچھو مار کر دے مجاہد نہیں ہوندے مجاہد تو ہوندے جو رب کے تیر دا پرچم بلند کرن جو قرآن نو اونچیا کرن جو اسلام نو اونچیا کرن اللہ انہاں مجاہداں دے رات دتا پیرا بندے نو قبر دے اندر راحت تے سکون دے دیندا ہے بچ جاؤ اس قبر دے عذاب کو عمل کریا کرو نماز پڑھیا کرو یا ایھا الذین آمنوا اتقوا اللہ بل تنظر نفس ما قدمت لغد تجھے مکل کی فکر ہوئی ہے خلیفۃ المسلمین امیر المؤمنین خلیفہ بلا فصل جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ موت و حیات کی کشمکش کے اندر نے دیکھا لباس گندا ہے فرمایا بیٹی شاہ اس میرے لباس نو تو دیو ایک جو چادر تو جان انہاں دے اندر ہی مینوں کفن دے دینا فرمایا بابا تسی اتنی بڑی ریاست دے بادشاہ جے تانوں نویاں چادراں وچ کفن دیا گے فرمایا بیٹا میلیاں چادراں ول ویکھ کے دل چھوٹا نہ کر نویاں چادراں کسے یتیم نو دے دیا جے کسے غریب نو دے دیا جے چادر میلی ہوے تے خیر نام اعمال میلا نہ ہوے ورنہ قبر کی ہوندی ہے قبر منڈے نو مروڑ پھردی ہے قبر مروڑے جیوے تولو مروڑوا کنے دیاں مٹیاں جیوے ویل نہ کروڑوا سب کچھ پنے پلے کچھ نہیں چھوڑوا اللہ بچاوے ساڈے تائی
یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ اللہ دے کولوں دعا ہے جویں مالکا ایتھے غربتاں دے خیر ہے، ایتھے تنگیاں دے خیر ہے، ایتھے کرائے دا مکان ہے تے کوئی گل نہیں مالکا، کل والا مکان اللہ کر دے، کل والی رہائش سکون والی کر دے، کل سانو راحت تے سکون عطا کر دے، ساڈی قبر نوں راحت تے نگاہ وسیع کر دے، ساڈی قبر چ رحمتاں دا نزول کر دے، ساڈی قبراں نوں ٹھنڈیا کر دے، جو ساڈے پیارے دنیا تو گئے نے بشری تقاضے دیاں غلطیاں معاف کر کے انہاں دیاں قبراں نوں روضۃ من ریاض الجنہ بنا دے، شاہات تیرے تے کی ہن تیرے انہاں دیاں قبراں نوں جنت دے باغیچے بنا دے، وآخر دعوانا الحمدللہ۔